حافظ محمد آصف لطیف عطاری حاضری پیش پئے کردے ہن، بڑی پیاری۔ تے اے اگے کھڑی ہوئی ہے جنت دی کیاری۔ سبحان اللہ توں ہوئے بیٹھن کجھ انکاری۔ بڑی کھڑوتی ہے، بڑی آواز آ رہی۔ اک واری آکھو سبحان اللہ ذرا پیاری۔ مدینے شریف دی کرو تیاری۔ اللہ تہانوں دیوے کوئی تیز سواری تے دیوے ہر واری، آوے ساڈی وی واری۔ دوران نعت ایہہ جتھے وی بیٹھے ہن، جنہاں نوں ہن بہن دیو، کیونکہ سپیکر لگے ہوئے نیں، آواز سنینا ہی مقصد ہے۔ او ویکھو نا، او پراں بندے گٹ چھتا کھیڈدے پئے۔ اللہ کرے او سارے چارے کامیاب ہو جان۔ او پنجابی توں پتر آہندے نیں، زمیندار پتر بنا بنا۔ ٹھیک۔ نعرہ تکبیر، صدقے جاواں، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ عکس سید شبیر، سگے در بتول۔ جنہاں نوں میں جدوں وی فون کیتا، اکو گل کردے نیں، یا مدینے جاندا پیاں یا مدینے چوں آندا پیاں۔ الحاج پیر محمد افضال نقشبندی، آپ نوں میں خوش آمدید کہنا اور انتہائی خوبصورت ثنا خوان محمد تیمور سلطان مدنی صاحب، آپ نوں وی خوش آمدید کہنا۔ میں جی تہاڈا حکم مننا جی۔ اور محمد رفیق طاہر صاحب، انہاں نوں وی خوش آمدید کہنا۔ بابا جی نے مینوں حکم دتا ہے بڑے پیار نال کول آ کے کہ حضرت سخی سلطان باہو دے مزار تے تساں جیہڑی حاضری پیش کیتی ہے، حاضری وی اونج ہی پیش کرنی ہے، کلام وی اوہی پڑھنا ہے تے پڑھنا وی کھڑیاں ہو کے۔ ہن جے قوم اجازت دیوے، کیونکہ تہاڈے ووٹاں دی بہت طاقت ہے، اتنی طاقت ہے بھئی 5 مہینے ہو گئے، تسی چیئرمین بنایا ہے، حکومت آکھیا گھرے بیٹھے رہو۔ ایڈی طاقت ہے تہاڈے ووٹاں دی۔ تے میں انشاءاللہ تہاڈی گل مندے ہویاں کھڑے ہو کے حاضری دیندا پیا۔ ذرا آکھو سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ہن خوش ہو جی؟ اے فیض ہے اللہ والیاں دا، اے فیض ہے اللہ والیاں دا۔ پئی دنیا کلمہ پڑھدی اے، جیہڑی بیڑی سائیاں والی اے، او بھنور دے وچ نہ اڑدی اے۔ اسی منن والے ولیاں دے، اسی منن والے ولیاں دے۔ کنڈ نہیں لگدی، سر نہیں جھکدا، کنڈ نہیں لگدی، سر نہیں جھکدا۔ مینوں خواجہ کمر دی ٹیک اے، مینوں خواجہ کمر دی ٹیک اے۔ میرے یار تھکیڑے لہہ ویندن، لواں سائیں دا روضہ ویکھ۔ جتنی پئی بڑا سوہنا چلیندے پئے۔ اے فیض ہے اللہ والیاں دا، اے فیض ہے اللہ والیاں دا۔ پئی دنیا کلمہ پڑھدی اے، جیہڑی بیڑی سائیاں والی اے، او بھنور دے وچ نہ اڑدی اے۔ اسی منن والے ولیاں دے، اسی منن والے ولیاں دے۔ کنڈ نہیں لگدی، سر نہیں جھکدا، کنڈ نہیں لگدی، سر نہیں جھکدا۔ مینوں خواجہ کمر دی ٹیک اے۔ میرے یار تھکیڑے لہہ ویندے، لواں سائیں دا روضہ ویکھ کے۔ نہیں فیض توں خالی کوئی ولدا، لجپال گھلیندا اے دے کے۔ جیہڑا در تے خضر نوں سد لیندا اے، وی پیر سیال دیندے۔ اے فیض ہے اللہ والیاں دا۔ اوئے راتیں جاگے شیخ صدامے، راتیں جاگن کتے، در خصماں دا چھڈدے ناہیوں سو سو پوندے جتے۔ ساری رات دن پہرے ڈیندے، دھمی اروڑیاں ستے۔ اٹھ کے بلھیا یار منا، متاں بازی لے گئے کتے۔ حضرت دی نذر اک کلام پڑھنا ہے، ایندے وچ ہی متصل۔ میرا عربی، میرا مدنی، میرا ماہی چن، میرا عربی، مدنی، ماہی چن، میرا عربی، میرا مدنی، میرا ماہی چن، میرا عربی، مدنی، ماہی چن، میرا عرش پری دا راہی چن، میرا ڈھول سجیلا تے سوہنا، ماہی نخریلا تے سوہنا، گیسو تے زلف نرالی اے۔ کیسو تے زلف نرالی، موڈھے تے کملی کالی، سرکار دی شان مثالی، جیہڑا دو عالم دا والی، محبوب ہے ذات الٰہی دا، کیا خوب ہے رتبہ ماہی دا۔ جیندا بول حسیں عنوان بنے، جیندا بول حسیں عنوان بنے، لب کھولے تاں قرآن بنے، جے ٹرے تاں دھرتی لپدی اے۔ جدوں کرسی آوے، ایہا کار ہوندی اے۔ ہر شے الٹ پلٹ کر دے۔ ایہہ کرسی دا مقام۔ ایہہ فیض ہے اللہ والیاں دا۔ اللہ۔ ایہہ فیض ہے اللہ والیاں دا، ایہہ فیض ہے اللہ والیاں دا۔ پئی دنیا کلمہ پڑھدی اے، جیہڑی بیڑی سائیاں والی، ایہہ بھنور دے وچ نہ اڑدی اے۔ اسی منن والے ولیاں دے، اسی منن والے ولیاں دے، اسی شرک دے متھے نہیں لگدے۔ اسی جد وی نعرہ لاؤنے ہیں، ساڈے سامنے منکر نہیں تکدے۔ اسی خواجہ دے، اسی داتا دے، اسی باہو دے، اسی خواجہ، داتا، باہو دے دربار دا لنگر کھانے آں۔ اسی مکیوں واپس نہیں ہٹدے، اسی توڑ مدینے۔ شبیر و شبر دی امی زہرا، شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا۔ مقام تیرے نوں کون سمجھے، فرشتے ہن تیرے کمی زہرا۔ رات سجدے کریندے گزری، کدی وی رج کے نہ سمی زہرا۔ تیرے فاقے تے بھکھ دا صدقہ میں کھانا شامی تے دمی زہرا۔ پردے دھیاں دے کجن آلی جناب زینب دی امی زہرا۔ خدا توں سجدہ کرن دی خاطر رات منگدی اے لمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا اے تیرے پتراں دا کمی زہرا۔ اک شعر تہاڈی واسطے پڑھنا اے۔ کونین اچ ہر ہک دھی دے لئی، کونین اچ ہر ہک دھی دے لئی، یارو شرم تے بھرم بتول اے۔ کونین اچ ہر ہک دھی دے لئی، یارو شرم تے بھرم بتول اے۔ تطہیر دی آیت دسدی اے، ہر دھی دا دھرم بتول اے۔ مخدومہ عالم سارے دی حیدر دا حرم بتول اے۔ تے ساڈی سچی گل اے، سگ خضر پرانا پنج تن دا، میتھے کرسی کرم بتول۔ زہرا دی چوکھٹ، سونہہ رب دی، در اصل نبی دا در ہے۔ کونین دے شاہ دی شہزادی میڈے پیر علی دے گھر ہے۔ نت خضر ادب توں آ کھڑدا، جبریل سمیٹ کے پر ہے۔ نہیں ملک الموت وی سر چکدا، کیوں جو بے ادبی دا ڈر ہے۔ ہر مندری وچ نگ زہرا دا، منگتا ہے دو جگ زہرا دا۔ ہور تعارف خضر دا کجھ نہیں، جتی پشتی سگ زہرا دا۔ اج دی اس نورانی بزم دی انتہائی پرمغز اور خوبصورت شخصیت حضرت علامہ صاحبزادہ الحاج قاری محمد افضال احمد نقشبندی دامت برکاتہم العالیہ اپنے خطاب توں نواز رہے ہن۔ مہینہ وی رجب دا ہے، دو نسبتاں نیں اس مہینے دیاں۔ اک سوہنا فرش عرشاں تے گیا ہے تے اک سوہنا آیا ہے۔ اوندا آؤنا وی سوہنا ہے تے ایندا جانا وی سوہنا ہے۔ اس واسطے میں چشتی سیالوی ہاں، اسی ذکر علی نہ کریے تاں مر وی سکنے ہاں۔ چمن چمن، کلی کلی۔ مینوں پتہ ہے بڑے سارے لوگاں دے طبیعت خراب ہو جاندی ہے ناں سنیا۔ اللہ تعالیٰ انہاں دی مزاج دا علاج فرماوے۔ چمن چمن، کلی کلی۔ عوام تاں ناں لیندی اے، ایہہ کوئی خاصاں نوں کوئی رولا بن گیا۔ جیہڑے اپنے آپ وچ خاص نیں، کشتۂ خاص جنوں آہندے نیں۔ چمن چمن، کنی کنی۔ ایہہ رجب وچ میرے مرشد حضور ثانی لاثانی خواجہ محمد دین سیالوی آپ دا عرس اے۔ آپ دا اک قول اے۔ آپ فرمایا، مولوی بڑی قیمتی شے اے۔ اور ایہہ قیمتی شے اتنی اے جیویں کشتۂ سینکھیا قیمتی اے، لیکن ایہدی خشکی کدی وی نہیں گئی۔ سینکھیا کئی مرضاں دا علاج اے، لیکن ایہدی خشکی نہیں جاندی۔ خشکی دور کر سکدی اے تے ذکر علی کر سکدا اے۔ چمن چمن، کلی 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 کلی۔ میں پلیوں گل نہیں کیتی، میں چشتیاں دے بادشاہ دی گل پیا کرنا۔ چمن چمن، کلی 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 کلی، نگر نگر، گلی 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 گلی۔ میں شان صحابہ وی پڑھنی اے تے ذکر علی وی کرنا اے، پر آپ دے خطاب توں بعد درود پاک پڑھو۔ الصلوٰۃ والسلام علیک۔ ہاں جی، اشتہار دے مطابق داتا حضور دی نگری دے خوبصورت ثنا خوان جیویں تیمور سلطان مدنی بیٹھے نیں۔ ماحول مدنی، ماحول مدنی، اوہ بچہ مدنی جس نے حفظ کیتا اے، انہاں دے استاد مدنی، تے دو نعت خوان آئے نیں تے دوویں نعت خوان وی مدنی، خطیب مدنی، نقیب مدنی، تے تہاڈا ذوق وی مدنی۔ کیا کہنے! شہزاد حنیف مدنی صاحب وی انشاءاللہ اج دی محفل وچ حاضری پیش کرن گے۔ ہن درود شریف پڑھو۔ اور محمد رفیق طاہر صاحب آپ وی الحمدللہ جلوہ فرما ہن اور اپنے خوبصورت کلمات توں، خوبصورت نعت توں، پیارے جذبات توں نوازن گے۔ درود شریف دے وچ ڈھل نہ لائی کرو، کیونکہ کوئی پتہ نہیں کیہڑا ساہ آؤنا اے تے کیہڑا نہیں آؤنا۔ درود شریف وچ ڈھل نہ پائی کرو۔ پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول۔